کٹے نوں یا کسے گاں دے وچھے نوں اک کلے دے اتے بنھیا جائے نا، چھوٹے بچے نوں، تے اوہ بڑی کوشش کردا اے کلا پٹن دی، سنگ ڈاہے گا یا انبلیاں مارے گا وی ایہہ کلا میرے کولوں پٹیا جائے، لیکن اوہدے کولوں کلا نہیں پٹیا جاندا۔ اوہ اپنے آپ نوں اس گل دے اتے اپنا مائنڈ سیٹ کر لیندا، اپنے آپ نوں اس گل دے اتے کھلار لیندا کہ کلا میرے کولوں نہیں پٹیا جانا۔ اک وقت آؤندا اے کہ اوہ کٹا یا گاں دا وچھا پہلاں دی نسبت کئی گنا زیادہ طاقتور ہو جاندا اے۔ اوہ فیر کلا پٹ سکدا اے، لیکن اوہدا مائنڈ اس گل دے اتے سیٹ ہو گیا کہ کلا میرے کولوں نہیں پٹیا جانا۔ اوہ فیر طاقتور ہون دے باوجود وی اوہ کلے نوں پٹن دی کوشش ہی نہیں کردا۔ کیوں؟ کہ اوہنوں پتہ کہ میرے کولوں نہیں پٹیا جانا۔ اسے طرح ساڈے کجھ لوکاں دے اندر، ساڈے نوجواناں دے اندر، ساڈے اکثریت لوکاں دا ایہہ ذہن ہوندا کہ میں ایہہ کم نہیں کر سکدا، میرے کولوں نہیں ہو سکدا۔ اوہ نہیں کردے، کیونکہ اوہناں دا ذہن اس گل دے اتے کھلو گیا کہ میرے کولوں ایہہ نہیں ہو سکدا۔ گل سنو، مشکل کم ہوندے نیں، ناممکن نیں، لیکن جیہڑے لوک کرن دا ارادہ رکھدے نیں، جذبہ رکھدے نیں، ہمت رکھدے نیں، اوہناں دے حوصلے، مطلب، پست نہیں ہوندے، بلند حوصلے دے مالک ہوندے نیں۔ اوہ آہندے نیں کہ ناممکن نوں وی اساں انشاءاللہ ممکن بنانا اے، تے اوہ کجھ کر لیندے نیں جنہاں دا کجھ کرن دا ارادہ ہوندا اے، چاہے کوئی وی شعبہ ہووے۔ تساں آکھنا اج کتھوں کٹے تے وچھے لے آندے نیں وچ، مثال سمجھان واسطے ہوندی اے۔ گل سمجھ رہے ہو نا؟ کیڈا وڈا کٹا ہوندا اے، اوہ مطلب نہیں پٹ سکدا اک چھوٹا جیہا کلا؟ اک گل تہانوں میں دساں، گل اینڈ تک ویکھیا کرو۔ جس طرح تسی فلم ویکھدے ہو یا ڈرامہ ویکھدے ہو یا کوئی کہانی پڑھدے ہو، اوہدے اینڈ تے اوہدا رزلٹ یا نتیجہ ملدا اے۔ اس طرح ویڈیو ویکھدے ہو پئے، ساری ویڈیو ویکھیا کرو تاکہ اینڈ تک، آخر تک تہانوں ایہدا پتہ چلے کہ کتھوں گل شروع ہوئی اے، کتھے ختم ہوئی اے، گل کہن دا مقصد کی سی۔ ٹھیک اے؟ اور ایہدے نال ہی تہانوں اک گل دسدا جاواں، ہمیشہ مثبت سوچ رکھو، پازیٹو سوچ رکھو۔ پازیٹو سوچ دے مالک، مثبت سوچن والے بندے کدی وی ناکام نہیں ہوندے۔ نیگیٹو سوچ بندے نوں کدی اگانہہ نہیں ودھن دیندی۔ منفی سوچ پیر دی موچ ہوندی، بندے نوں اگانہہ نہیں جان دیندی۔ اک دائرے دے ارد گرد ہی اوہ بندہ گھمدا رہندا اے۔ کجھ لوکاں دا نا کم ہوندا اے ہر وقت لوکاں دے عیب تلاش کردے رہنا، نقص تلاش کردے رہنا، لوکاں دیاں خامیاں ڈھونڈدیاں رہنا۔ اپنے اندروں ایہہ عادت ختم کر دیو، اپنے اندر ایہہ چیز پیدا ہی بلکہ نہ ہون دیو۔ اپنے عیب دیکھو، کسے ول اک انگلی کرو، ویکھو اپنے ول کنیاں انگلیاں نیں، اپنے اندر کنے عیب نیں۔ ہر بندہ اپنے آپ نوں ٹھیک کرن دی کوشش کرے تے میرے خیال چ معاشرہ آٹومیٹک ٹھیک ہو جاندا اے۔ ٹھیک اے؟ منفی سوچ پیر دی موچ، بندے نوں اگانہہ نہیں ودھن دیندی۔ ہم فقیروں سے کر لو دوستی، گر سکھا دیں گے بادشاہی کا۔ کدی وی کسے دا دل نہ دکھاؤ۔ دنیا دے رستم، دنیا دے بڑے طاقتور لوکاں دیاں کہانیاں دیکھ لو، جبر دے نال، ظلم دے نال، بدمعاشی دے نال، ڈنڈے دے زور تے کدی کوئی بندہ کسے دے دل نہیں جت سکیا، کدی کسے نوں کوئی اپنا نہیں بنا سکیا۔ جنہاں لوکاں نے وی اپنا بنایا اے یا اعلیٰ ظرف نال، اچھے اخلاق دے نال لوکاں نوں اپنے قریب کیتا اے، اوہناں لوکاں دے نام رہندی دنیا تک قائم رہندے۔ اک چھوٹا جیہا کاں مجھ دے کن دے اتے بہندا اے، اوہنوں کھوتردا رہندا اے۔ پنجابی دیسی لوک، جٹکے پنڈاں چ رہن والے لوک اس گل نوں بڑی بریکی نال، بڑی اچھی طرح سمجھدے نیں، کیونکہ اوہناں ایہہ منظر ویکھیا ہووے گا۔ اوہدے کن دے اتے بہندا اے، اوہ مجھ دے یا گاں دے کن نوں کھوتردا، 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 کھوتردا نا، ایڈی وڈی مجھ کلا لمی پا لیندا اے۔ ہاں جی۔ تے ایہہ جدوں قربانیاں کرن لگیے، یا مطلب ویسے کوئی کٹا یا وچھا یا کوئی گائے ذبح کرن لگیے، کنے جی رسے لے کے اوہنوں ڈھان لگے ہوندے نیں، ہیں؟ اوہ بڑا اوکھا ایہناں جیاں کولوں وی ڈھیندا اے۔ لیکن تساں ویکھیا ہووے گا کہ اک چھوٹا جیہا کاں ایڈی وڈی مجھ نوں ڈھا لیندا اے۔ کھوتردا کھوتردا، پیار دے نال۔ اخلاق جیہڑا نا، بڑی وڈی چیز۔ دنیا دے وچ وی، آخرت دے وچ وی سب توں اچھا عمل جیہڑا اے اخلاق، مٹھیاں بولیاں، مٹھیاں چھریاں نہیں میں کہیا، مٹھیاں چھریاں۔ اکثر تساں ویکھیا ہوئے گا، یعنی کہ اتوں اتوں مٹھی چھری تے وچ ٹوکا، فرق نہیں۔ اخلاق صرف مٹھا بولن دا ناں ہی اخلاق تے نہیں نا۔ اخلاقیات دے اندر کئی طرح دیاں چیزاں آندیاں۔ اوہدی تفصیل بیان کرن لگاں گا، کافی ٹائم لگ جاوے گا۔ اخلاق اپنے درست کرو، اپنے مٹھی زبان دے نال، اچھے کردار دے نال۔ اور جیویں میں کئی دفعہ اگے کہہ چکیا کہ جو بندہ اندروں ہوندا اے نا، اک وقت ہوندا اے، اوہ باہر آٹومیٹک آ جاندا اے۔ زیادہ دیر تک ایکٹنگ نہیں چل سکدی۔ زیادہ دیر تک فوٹو کاپی نہیں چل سکدی۔ اپنے اندر جیہڑی تہاڈی اصلیت ہے، اوہ آٹومیٹک اک نہ اک دن باہر آنی آنی۔ اپنا اندر ٹھیک کرو۔ میں اک تہانوں گل دسدا جاواں، خدا دی ذات گواہ ہے، میں اویس گھمن سیالکوٹی بہت مطمئن ہاں۔ اپنے دلوں میں اک مطمئن شخص ہاں۔ اوہدی وجہ کی ہے؟ کدی کوئی بندہ گل ایسی ویسی کر وی چھڈے نا جیہدے نال میری دل آزاری ہوندی ہووے، معاف کر چھڈی دی، کوئی بات نہیں یار، کوئی بات نہیں، کر چھڈی اے، ٹھیک ہے، کوئی بات نہیں۔ سم ٹائم اوہ ایس طرح ہو جاندا ہے کہ مینوں موقع ملدا ہے، میں خود اوہ کمنٹ چیک کرنا، یا یوٹیوب یا واٹس ایپ یا مطلب فیس بک، لوکاں نے ایسے ایسے کمنٹ کیتے ہوندے نیں، مینوں دیکھن دا موقع ملدا ہے جیہدے نال دل نوں کفت ملدی ہے، تکلیف ملدی۔ کوئی بات نہیں، اوہناں کر چھڈی، کر چھڈی، کوئی بات نہیں۔ انسان ہے، اوہناں نے اپنے خیالات دا اظہار کیتا، کوئی بات نہیں۔ اک دن میں جیاں دے وچ بیٹھا ساں تے مینوں نا اٹالی توں کال آئی۔ اٹالیا توں کال آئی، بندے نے نا مطلب فون کر کے نا تے سدھا گالیں چھٹ گیا مینوں۔ مینوں اوہ گالاں کڈھن لگ پیا، توں فلانا، توں ڈھینگڑا، کلا ڈائی سڑاکے لگا ہونا، تیرے اگے جی کوئی نہیں ہوندا، توں لوکاں نوں ایہہ سنانا، توں لوکاں نوں اوہ سنانا۔ یعنی اوہدے کولوں جنی ہوئی نا، اوہ میری کردا رہیا۔ میرے کول ہور وی جی بیٹھے سن۔ میں اوہ کن دے نال موبائل لایا تے میں مسکران لگا۔ میں اوہناں نوں نہیں محسوس کرایا کہ مینوں اگلا بندہ گالاں پیا کڈھدا۔ تے میں، جی جی، مہربانی سر، بہت شکریہ، بہت مہربانی سر، تہاڈی بڑی مہربانی۔ ہور سناؤ، گھر بار سب خیر عافیت؟ شکریہ جی، تہاڈی بڑی مہربانی۔ ویکھن والیاں نوں ایہہ پتہ سی کہ اگلا بندہ بڑے خوشگوار موڈ چ پتہ نہیں کس طرح دی بات کر رہیا کہ اویس اگوں اوہدے نال مسکرا کے بات کر رہیا۔ ہور سناؤ، سب خیر عافیت؟ 2 منٹ لا کے نا اوہنے تے فون بند کر چھڈیا۔ تقریباً اجے میں اس محفل دے وچ ہی بیٹھا ہاں، جیاں دے وچ ہی۔ تقریباً 10 منٹ بعد فیر مینوں کال آ گئی، اسے ہی بندے دی، اسے ہی نمبر توں۔ میں فیر کال ریسیو کیتی۔ السلام علیکم۔ میں، وعلیکم السلام۔ گھمن صاحب، بڑی معذرت، بڑی معافی۔ گھمن صاحب، میرے کولوں غلطی ہو گئی ہے، میں معافی منگنا۔ میں مطلب کس طرح دا بیہیو کیتا، تساں اگوں کس طرح دا میرے نال بولے ہو تسی، میں معذرت کرنا، یہ وے، وہ وے۔ آپی اوہ برا بھلا مینوں بول کے 10 منٹ بعد خود ہی شرمندہ ہو گیا اور خود ہی میرے کول معافیاں منگ رہیا۔ کوئی بات نہیں، اوہ وی عمل تیرا سی، اوہ وی عمل تیرا سی، سانوں اوہ وی قبول ہے، سانوں اوہ وی قبول ہے، کوئی بات نہیں۔ آ بے وفا ہنر آزمائیں، توں تیر آزما، ہم جگر آزمائیں۔ توں اپنا کم کر، اسی اپنا کم کرنے۔ جے جیویں دا تسی کم کردے ہو، جیویں توں کیتا ہے، جے میں وی اونج کراں تے تیرے چ ساڈے وچ فرق کیہڑا رہ جاندا ہے؟ توجہ ہے میری گل ول؟ تسی اپنے ظرف دا مظاہرہ کرو، تسی اپنا آپ دکھاؤ۔ جیویں کوئی کردا، جے تسی وی اونج کرو گے، تہاڈے چ اوہدے چ فرق کیہڑا رہ؟ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کھانا تقسیم کر رہے نیں تے قطار لگی۔ اک آؤندا کھانا لیندا، سائیڈ تے ہو جاندا، دوجا آؤندا کھانا لیندا، سائیڈ تے ہو جاندا، تیجا آؤندا کھانا لیندا، سائیڈ تے ہو جاندا۔ اک آیا، کھانا لیا تے کھانا لے کے سائیڈ تے نہیں ہویا۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اوہناں نوں سوال کر دیندا، کہندا، امام جی، مینوں پہچانیا جے؟ امام فرماندے نیں، تینوں میں پہچان لیا۔ اگوں فیر سوال کردا کہ میں کون ہاں؟ امام فرماندے نیں کہ جیہڑے لوکی ساڈے تے ظلم، زیادتیاں، پتھر، تیر، کنکر ماردے سن نا پئے، توں اوہناں لوکاں دے وچ شامل سیں جیہڑے ساڈے تے ظلم کردے سن۔ اوہ بندہ اگوں رو پیا تے آکھنا، امام جی، اساں اینا کجھ کیتا ہے، اینے ظلم کیتے نیں، اینیاں زیادتیاں کیتیاں نیں، اوہدے باوجود وی تسی سانوں کھانا دے رہے ہو۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ مسکرا کے فرمان لگے، آہندے نیں، جس طرح تساں کیتا سی، جے اسی وی اسے طرح کریے تے ساڈے اندر تے تہاڈے اندر کیہڑا فرق رہ جاندا؟ ٹھیک ہے، جے اگر جیویں کوئی کردا، جے تسی وی اس طرح کرو تے تہاڈے اوہدے وچ کیہڑا فرق رہ جاندا؟ تسی اپنے خیالات دا اظہار کرو، تسی اپنی تربیت دکھاؤ، تسی اپنی نسل دکھاؤ کہ میں کنج دے استاداں کولوں پڑھیا واں، میرا خاندان کنج دا ہے۔ ہاں جی، عادتیں نسلوں کا پتہ دیتی ہیں، ماتھے پہ کسی کے کچھ لکھا نہیں ہوتا۔ سوچ سمجھ کر بولا کرو صاحب، الفاظ نسلوں کا تعارف کروا دیتے ہیں۔ جدوں کوئی گل کرن لگو، سوچیا کرو کہ ایہدے نال کوئی میرے ذات اتے جیہڑی گل ہونی ہے، میرے وڈیاں دا تعارف ہون لگا کہ میں کی شے واں۔ اپنا کردار مثبت رکھو، اپنی سوچ جیہڑی آ اوہ ہمیشہ پازیٹو رکھو، ٹھیک ہے۔ اور اک ہور گل میں تہانوں دسدا جاواں، اوہ کئی واری نا گلاں گلاں دے وچوں گل، اوہ جیویں مثال پنجابی دی کہ گلاں چ گل تے پنڈاں چ روہ۔ کوئی کاں سی، وڈیرا مرن لگا، چلو میں گل سنانا بعد چ۔ اوہ کاں وڈیرا سی، اوہ مرن لگا نا تے اپنے نکیاں نکیاں کاواں نوں اوہنے نیڑے نیڑے کر لیا، آکھن لگا، گل سنو۔ میں مرن لگا واں تے تہانوں اک نصیحت کرنا کہ جیہڑا انسان اے نا، بڑا تیز اے۔ ایہہ جدوں نیویں جھکن لگے گا نا، تھلے ہون لگے گا، تسی اڈ جایو جے۔ ایہہ سمجھیو کہ تھلے ہو کے نا تے کوئی کنکر پھڑن لگا، کوئی روڑا پھڑن لگا، کوئی وٹا پھڑن لگا۔ تے اک نکا جیہا کاں بول کے تے آکھن لگا، بابا جی، جے اوہنے، تسی آہندے کوئی اوہ تھلے ہون لگا، سمجھو کوئی وٹا پھڑن لگا، تے جے اوہنے پہلے ای کچھے دتا ہوئے، تے وڈیرا کاں آہندا، تسی اگے ای بڑے سیانے، میں تہانوں کی سمجھانا؟ تسی اگے ای بڑے سیانے او، تسی اگے ای بڑے دانا او۔ میں کی آں؟ میں تے اک ناقص سوچ دا مالک، اپنے خیالات دا اظہار کرنا۔ تہاڈے اگے اپنی منطق، اپنی سوچ، اپنے خیالات دا اظہار کرنا۔ اک ہور گل تہانوں سناندا جاواں۔ ہمیشہ اپنے آپ نوں کہو کہ میں زیرو ہاں، میں کجھ نہیں، میرا کجھ نہیں۔ اگر کجھ ہاں وی تے میرے اللہ دا فضل اے، میں کجھ نہیں، میں زیرو ہاں۔ جیہڑا کہندا میں زیرو ہاں، اصلی اوہ ہیرو ہوندا۔ جیہڑا کہندا میں بڑا کجھ ہاں، اللہ دی قسم اے، کجھ وی نہیں ہوندا۔ زمانے دے وچ اوہ بندہ ناکام اے جیہڑا بندہ کہندا کہ میں، سم ٹائم، کدی کدی میں ایہہ گل بڑی ذمہ داری نال سنا کہ جدوں میرے اندر اویس گھمن سیالکوٹی دے اندر، میرے اندر ایہہ گل آؤنی اے کہ میں اویس گھمن، اوہ جس دن میرے اندر غرور یا تکبر آؤنا اے یا کوئی فخر آؤنا اے، اس دن میں زیرو، یعنی اللہ دی ذات نے اگلے دن ای مینوں ذلیل تباہ کر چھڈنا، رسوا کر دینا۔ اللہ نوں فخر غرور پسند نہیں۔ اپنے اندر عاجزی پیدا کرو، اپنی میں ختم کرو، اپنی جو آکڑ نوں ختم کرو، اپنے غرور نوں ختم کرو۔ غرور اللہ دی چادر اے، تکبر اللہ دی چادر اے، اللہ دی چادر نوں ہتھ نہ پاؤ۔ اپنے آپ نوں زیرو کر کے رکھو، اللہ تہانوں ہیرو کر دے گا۔ اپنے اندر عاجزی پیدا کرو، اپنے اندر تسی اوہ چیز پیدا کرو کہ میں کجھ نہیں، میرے مولا اگر کجھ ہاں وی تے تیرے فضل نال آں، تیری رحمت دے نال، تیری عطا دے نال آں۔ میں کی آں؟ اک گندے نطفے دی پیدائش آں میرے مالک مولا، اک گندے قطرے توں پیدا کیتا توں، میں کی آں؟ اپنے آپ نوں زیرو کر کے رکھو، اللہ تہانوں ہیرو بنا دے گا۔ اور آخر تے اک گل کئی دفعہ میں کہنا کہ دیکھو، میں تہاڈے واسطے کنیاں کنیاں گلاں، کئی طرح دیاں تہاڈیاں فرمائشاں، تہاڈے حکم میں پورے کردا جانا۔ اور آخر تے ایہہ کہواں گا کہ میرے چینل دا ناں اے، کیونکہ ساریاں ویڈیو جیہڑیاں نا اوہ فیس بک دے اتے اپلوڈ نہیں ہوندیاں یا واٹس ایپ دے اتے گروپاں چ نہیں جاندیاں، کوئی کلپ ہوندے نیں یا چھوٹے، تھوڑیاں ویڈیو ہوندیاں نیں۔ تسی اویس گھمن سیالکوٹی یوٹیوب the channel اے، اوہنوں سبسکرائب کر لیو۔ یوٹیوب چ لکھو گے نا اویس گھمن سیالکوٹی، تے میرا چینل آ جائے گا، اوہنوں سبسکرائب کر لیو، نالے بیل دا بٹن آن کر لیو تاکہ آؤن والیاں مزید جنیاں ویڈیو نیں تہانوں اوہناں دا نوٹیفکیشن آؤندا رہوے۔ اور چنگیاں لگن ویڈیو، کدی ماڑی گل کسے دا دل دکھان والی کری دی نہیں۔ اگر ویڈیو اچھی لگے تے اوہنوں لائک کریا کرو، اوہنوں کمنٹ کریا کرو، اگانہہ شیئر کریا کرو۔ ہیں؟ کہاں سے سیکھی ہے اقبال تو نے یہ درویشی کہ چرچا ہے بادشاہوں